ویکھو نا ہن بخاری ساؤنڈ ہووے تو پھر پیرے باؤ دا شیر سامنے آ جاوے سلیم دے ہاتھ ہون تو پھر اسی کیویں رہ سکنے ہیں. پھر 74 ڈی والے ماشاءاللہ پیارے جی بیٹھے ہون, الحاج ڈاکٹر احمد علی فریدی صاحب عاشق رسول ماشاءاللہ بیٹھے ہون, پھر اتنے پیارے پیارے چہرے بیٹھے ہون تے پیرے باؤ دا شیر آ جاوے تے ہن اونوں پراں تے کیتا نہیں جاندا. تواڈے چہرے دی مسکراہٹ دسدی ہے بھی میاں صغر زمان جلدی کر سانو پیرے باؤ دے در اقدس تے لے چل. پھر میں جناب اللہ پیرے باؤ رحمت اللہ علیہ دے اس کلام دا پہلا شعر پڑھ کے دساں لا الہ الا اللہ. عزیزان من پہلے نفی پھر اس بات سانو دی خبر تے ہے نہیں سی, سانو دی چس اوویں تے ہے نہیں سی. جیڑی چس جناب اللہ سسیانو مرشد پکڑیاں ملی اساں بے خبر ساں, خبر دین والے نے سانو خبر دے کے آکھیا ہے. آپ فرماندے نے الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی ہو نفی اس دا پانی ملیا لا الہ الا اللہ نفی اس بات دا پانی ملیا وما ارسلناک الا رحمتا للعالمین. نفی اس بات دا پانی ملیا کیویں کیویں پانی ملیا ہر رگے ہر جائی ہو اگلی گل آپ ارشاد فرماندے نے جو پانی ملیا ہے اے جو پانی ملیا مینوں کنا کو ملیا ہے نفی اس بات دا پانی ملیا ہر رگے ہر جائی ہو اندر